کہ جڑے کہندے سی مرانگے نال تیرے اج آنا وی بازیاں ہاریاں نے جڑے تک دے سن دنے راتی کہ رب کائنات نے موت دا ذکر پہلا کیتا ہے تے زندگی دا ذکر بعد وچ کیتا ہے تے جہان دی نظر زندگی دا ذکر پہلا کر رہے ہیں تے موت دا ذکر بعد وچ کرنے دی وجہ کی ہے تو جواب آیا جس موت دا ذکر اللہ پہلا کیتا تے زندگی دا بعد وچ کیتا ہے تے تسی زندگی دا ذکر پہلا کر دیو رب فرماندا ہے او زندگی ملدی مرن تو بعد اصل زندگی ملدی مرن تو بعد جب تک بندہ مرے نہ انہوں زندگی نہیں ملتی آج ساڈا رواج ہے بندہ فوت ہو جائے نا تے اسی کہنے ہیں پردیسی ہو گیا ہے حالانکہ تانوں پتہ نہیں اسی پردیسی ہیں وہ جڑا مر گیا وہ پردیسی نہیں وہ تے اپنے دیس وال جا رہا ہے وہ پردیسی نہیں وہ تے اصل دیس ہے نہیں اے تے فانی ہے اور اللہ دا قرآن کہندا ہے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ہر شے نے فنا ہو جانا صرف ایک اللہ کا نام باقی رہنا پتہ چلے یہ جہان فانی ہے اگر بندہ دنیا تو رخصت ہو کے جا رہا ہے تو اپنے مالک حقیقی وال جا رہا ہے جڑا دا اصل مقام ہے یہ مقام اصل نہیں پردیسی ہو نے جڑے جی رہے جڑا دنیا تو رخصت ہو کے جا رہا ہے وہ پردیسی نہیں وہ تے اپنے اصل دیس وال جا رہا ہے اور یہ قرآن جدیل موجود ہے اللہ دا قرآن کہتا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اے نفس مطمئن لوٹا اپنے رب کی طرف لوٹا اپنے رب کی طرف لوٹا ہون منو اگر سانگلے تو آ جا پیغام پہ واپس آ جا تے میں اگر ایتھے آیا تے واپس جانا سبحان اللہ ماشاءاللہ بھی آکھو جیڑے بھائی عابد دی روح نو ایصال ثواب کرنا آئے ہونا وہ آکھو سبحان اللہ جیڑے صرف بھائی وارث نو تے بھائی خالد نو انہاں نو منہ وکھان واسطے آئے ہو بے شک نہ بولو تے جیڑے ایتھوں آئے نا ایصال ثواب کرنا اوچی آکھو آکھ سارے سبحان اللہ اے تہاڈی آکھی سبحان اللہ مرحوم واسطے توشہ آخرت بڑھنی ہے جیڑا بھائی عابد نو دلوں پیار کردا ہے وہ بازو کھڑا کر کے آکھے سبحان اللہ توجہ بھائی اللہ دا قرآن کہندا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی اے نفس مطمئن لوٹا اپنے رب کی طرف میں سانگڑے وہیں تھے آیا تو میں نے پچھو سنا آجے پہ واپس آ جا پہ جے میں تھے آیا تو واپس جانا ہے اصل مقام تے میرا سانگلہ ہلے نا تے میں اگر تو اڈے کوڑ آیا تے میں نے پچھو پیغام آجے پہ واپس آ جا تے واپس میں تاں ہی ہونا جے میں تھے آیا ہوں گا بندے دا اصل مقام ہوئے اسی تھے آئے ہیں ساڑھا اصل مقام ہے نہیں تو انہوں میری گل دی سمجھ نہیں آ رہی جڑی میں تو انہوں سمجھانا چاہ رہا ساڑھا اصل مقام ہے نہیں ساڑھا اصل مقام ہوئے اور پھر توجہ کرے جی اللہ تا قرآن کہتا ہے کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت کو چکھنا ہے ایک کندہ چکھنا تے کندہ کھانا ایک گل ذہن وچ رکھیا جے پر چکھیاں روزہ نہیں ٹوٹدا تے کھادیاں ٹوٹ جاندا چکھیاں روزہ نہیں ٹوٹدا تے کھادیاں ٹوٹ جاندا کو بندہ تے دی بی بی نے روزہ رکھیا تے بندہ بے روزہ انہیں نہیں رکھیا تے گھر جا کے اپنی بیوی نو آندا ہے میرے واسطے روٹی پکا جے تو مرچاں کٹ پائیاں تے طلاق جے زیادہ پائیاں تے طلاق نمک کٹ پایا تے طلاق زیادہ پایا تے طلاق وہ پریشان ہو گئی پر میں تے روزہ رکھیا ہن میں کیڑے پاسے جاواں او محلے دے امام صاحب کول گئی جا کے پوچھ دی پر میرے مرد نے میرے تے ایک قیود لا دتیاں نے منوں دسو میں ہن کی کراں انہیں آکھیا بی بی پریشان نہ ہو گھر جا کے شور سالن پکا کے شور پر تڑی تڑک کے چک کے تھوک دیں تیرا روزہ نہیں ٹوٹے گا
पता चलिया चखिया रोजा नहीं टुटदा ते खादिया टुट जाता। अल्लाह फरमाता कुल्लु नफ्स जायकातुल मौत, हर नफ्स ने मौत को चखना है। अगर चखिया रोजा नहीं ना टुटदा ते चखिया मौत भी नहीं आउंदी। तानू मेरी गल दी समझ नहीं आई। अगर चखिया रोजा नहीं टुटदा ते चखिया मौत भी नहीं आ सकती। जायके दी किस्मां ने, एक तबी जायका, एक गैर तबी जायका। तबी जायका खास जायका है, साडे जिस्म नाल अटैच जायका। गैर तबी जायका नाकिस जायका है, नॉन ओरिजिनल जायका साडे जिस्म तो अलहदा जायका है। मसलन साडा लुआब है, साडा तबी जायका है। लेकिन गैर तबी जायका, असी रोटी खाने सानू पता लगदा सालन च मर्चां है, कोई फ्रूट खाने पता लगदा खट्टा मिठा है। लेकिन चंद लम्हात तो बाद सानू पता भी नहीं लगदा असां कुछ खादा कि नहीं। एक दो घंटे तो बाद सानू कोई पता नहीं असां कुछ खादा। इहदी वजह की इहदी वजह है कि गैर तबी जायका जदों असां चखिया ना ते चंद लम्हात तक तो जायका मुंह च रहा, लेकिन उस तो बाद साडा तबई जायका उहदे ते गालिब आ जांदा है ते गैर तबी जायका जांदा रहिंदा ते तबी जायका उस तरह साडे जिस्म में सरायत करदा रहिंदा। इस तरह मुसलमानों मौत गैर तबी है ते हयात तबी है, साडे जिस्म नाल अटैच। जदों इंसान ते मौत वारद हुंदी है, कबर विच जाण तक उहदे ते वारद रहिंदी है। जदों असीं मिट्टी पा के वापस आ जाने आ, ओदी मौत ते हयात गालिब आ जांदी। बंदा अपनी कबर च उठ के बैठ जांदा है, फिर उहदे कोलों सवालो जवाब कीते जांदे ने। अगर कोई बंदा ये कहे कि कबर च बंदा मर गया है ते फिर सवालो जवाब दा ते कॉन्सेप्ट ही पैदा नहीं होंदा। कि अगर आखा जाए कि सवालो जवाब होने ने ते फिर ये भी मनना पएगा कि बंदा कबर च जिंदा होंदा है ते सवालो जवाब। हुण अगली गल असीं कर लईए। अल्लाह फरमांदा है वाहो वा मुमिनुन, उन्हों कबर च पाक जिंदगी तां मिलनी है जे ईमान वाला होया। हुण असीं इन्ने जने बैठे हां, असां वेखना है ईमान किदा नाम है। क्या कलमा पढ़ लैण दा नाम ईमान है? अगर कोई बंदा ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह पढ़ लवे ते असीं की समझांगे कि ये मोमिन हो गया। भाई कलमा पढ़न नाल बंदा दायरा इस्लाम विच ते दाखिल हो जांदा है, पर दायरा ईमान विच उन्नी देर तक दाखिल नहीं हुंदा जिन्नी देर तक उहदे दिल च मुस्तफा दा प्यार ना आ जाए। नहीं तुसां सुभान अल्लाह नहीं आखी अजे भी सुभान। ये गल ज़हन च रखिया जे, ये गल ज़हन च रखिया जे। मैं किसी जलसे तकरीर नहीं पे करदा कि मेरा अपना घर है, वो मेरा भरा सी जिहड़ा दुनिया तो गया। जिन्ना दुख मैनू है वो मैं ही जान, वो मेरे दस्ते बैत सी वो बच्चा। वो भावें उम्रों मेरे तो बड़ा ही होवे पर मेरे बैत होया मेरा बच्चा ही। ते जिन्ना दुख मैनू है ना वो मैं जान। लेकिन मैं हकीकत बात है, मैं जलसे तकरीर नहीं करदा पिया। मैं तुहानू सिर्फ वो गल्लां दस रहा जिहड़ियां साडे समझण वालियां। ये मेरा अपना घर है। अगर तुसीं मैनू पैसे ना भी दोगे ना तो मैं कोई पैसे लैण वास्ते नहीं आया। ये ज़हन च रखो, मैं अपने घर आया। तवज्जो करो तुसीं मेरी गल वल तवज्जो करो। अल्लाहु अकबर। ईमान वाला कौन? अल्लाह दा कुरान कहदा है फला रब्बिका ला युमिनूना हत्ता युहक्किमुका फीमा शजरा बैनहुम। अल्लाह फरमाता पास माबूद तेरे रब की कसम है उस वक्त तक कोई मोमिन नहीं हो सकता जब तक तुझे अपने हर मामले में हाकिम तस्लीम ना करे। उन्नी देर तक बंदा मोमिन नहीं हो सकता जिन्नी देर तक तेनू हाकिम ना मन्ने। अच्छा हुण तवज्जो करो, हाकिम कौन हुंदा है? पता तुहानू हाकिम कौन हुंदा है? हाकिम हुंदा है ते भावें दिल मन्ने या ना मन्ने, ओदी हाकमियत दे विच रहिंदियां होया सानू ओदी हर गल मन्ननी पई। ये साडी मजबूरी है। और जिदे हाकिम असीं अपने बरादरी विच अपने कबीले विच लीडर ओनू बनाने आ जिदा सारे हया करदे होण।
جدی گل سارے مندے ہون آکھاں گے فلانے چاچے نو لیڈر بنا دیو بھائی گھر دا سربراہ کیونکہ جتھے انہیں گل کر دینی ہے کسے بولنا بھی نہیں انجی کرنے کہ نہیں پروں برادری چ بہن والے بندے ہوتے اس بندے نو گھر دا وڈیرا بنانے ہیں جدی گل سارے مندے ہون تے پنڈ دا لمبڑدار بھی وہی ہوندا ہے جدی سارے مندے ہون لیڈر انہیں بڑھائی دا اللہ فرماندہ محبوبہ انہی دیر تک کوئی مومن نہیں تیرے رب دی قسم تیرے رب اے نہیں آکھیا منو نبیان دے رب دی قسم ہے یا منو اینا بندیاں دے رب دی قسم ہے نا مخلوق دے رب دی قسم نا کائنات دے رب دی قسم نہیں فرما تیرے رب دی قسم یہ دا مطلب ہے رب بھی چاندہ کہ منو کوئی رب محمد آکھا منو کوئی محمد دا رب آکھا ہے تو کائنات دا رب پر اللہ چاہتا منو کوئی محمد در رب ہون اللہ فرماندہ محبوبہ انی دیر تک کوئی مومن نہیں ہو سکتا جتنی دیر تک تینوں اپنے ہر معاملے وچ حاکم نہ مننے ایک تے دلیلے وے دوسری حدیث مصطفیٰ دی فرما لا یؤمن احدکم حتی اکونا احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرما انی دیر تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا جتنی دیر تک اپنے مال اپنی اولاد اپنی ہر شہر اپنی جان نالوں ود کے اپنے والدین نالوں ود کے میرے نال پیار نہ کرے کیونکہ جڑے کہندے سی مرانگے نال تیرے اج اونا وی بازیاں ہاریاں نے جڑے تک دے سن جنہیں راتی اج اونا وی باریاں ماریاں نے جدوں خزاں گلشن وچ غبار کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے محمد بوٹیا جھوٹا نہیں وہ جگ سارا محمد بوٹیا جھوٹا نہیں وہ جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے حضرات علی مکار توجہ کرو چلو بندہ قبر چلا جا رہا ہے رب کعبہ دی قسم ہوئے لوگو قبر وچ نبی پاک نے تشریف لے کے آ جانا حضرات علی مکار ہر مومن دی قبر وچ آقا تشریف لے کے آ جانا حضرات بندہ کہتا شاہ جی تسی تقریر کر دیا کہتے ہو نبی پاک ہر محفل چاہتے ہیں پر نظر تے کدی آئے کوئی نہیں پر جدوں آقا قبر چاہ جانا وہ تھے نظر بھی آؤں میں کیا چلیا نظر آؤن نال یا نہ آؤن نال ایمان پکا نہیں ہوتا اگر نظر آؤن نال ایمان پکا ہوتا ہوئے ابو جہل نے نبی پاک نو بڑی بڑی دیکھیا سی پر ایمان پکا نہیں ہویا وہ مومن نہیں ہویا انہیں کلمہ نہیں پڑھیا اگر انہیں نٹھا ایمان وکھائی ویسے کرنی دا ویکھ لے نبی پاک نو ویکھیا بھی کوئی ایمان ایڈا پکا ہے آقا فرماندے نے اویس ہوئے جدی دعا نال رب کائنات نے گناہگار امت دی بخشش فرما اویس ویکھیا نہیں پر نبی فرماندے نے او اویس ہے جن نے میرے گناہگار امتیاں دی بخشش فرما دے اے مرتبہ محبت مصطفیٰ دا ملے حضرات سے واسطے میں عرض پیا کرنا نبی پاک نے قبر چا جانے ہر مومن دی قبر چا جانے حضرات نیمکار آلہ حضرت امام آل سنت شاہ امام محدث احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرما دینے ہو کے لیو جدو روح پرواد کر جائے میری قبر نہیں گہری کھودنا میں قبر چھوٹ کے کھلو سکا ہنا کیا جناب قبر کھڑیاں ہون دا جواز پیدا نہیں ہوتا آپ نے فرمایا ہوئے میں پڑھیا آقا نے ہر مومن دی قبر چاہ جانا پر جدو احمد رضا دی قبر چاہ کا تشریف لے کے ہونا وہ میں لیٹیا نہیں رہنا اٹھ کے کھلو جانا
جویں ہن کھڑے آئے ہو کے اپنے آقا دے درود پاک دا نظرانہ پیش کرنا اپنے قبر وچ کھلو کے آقا دی بارگاہ وچ درود و سلام دے گجرے پیش کرا تھوڑی جی آواز بتاؤ جی مہربانی کرو آواز تھوڑی جی اونچی کرو درود و سلام دے گجرے پیش کرا ہن کڈا بختاں والا جی دی قبر وچ مصطفیٰ آئے ہیں میری قبر میں گھونگھٹ اتار کے آئے ہیں میری قبر میں گھونگھٹ اتار کے کتنے اچھے نصیب ہیں میرے مزار کے ہاں کتنے اچھے نصیب ہیں میرے مزار کے مرنا بندے دا انجدہ ہونا چاہیے تو بندہ مرے تو قبر دی مٹی بھی ہوتا حیا کرے میرے وچ کوئی آیا کام ایسے کرنے چاہیے عمل ایسے کرنے چاہیے اسی کسے دے گھر جائیے نا سال بعد کسے گھر مہمان جائیے تے اسی سب تو پہلا سٹاپ تے اتر کے مٹھیائی ہے دکان تے جانے یا فروٹ دی ریڈی تے جا کے فروٹ خرید لینے ہیں مٹھائی دا ڈبہ خریدنے ہیں کوئی سانو پوچھے تو پائی جی یہ کتھے لے کے چلے ہو تے آکھاں گے پائی سال بعد چلے ہیں یہی نہ آکھاں پہ سال بعد آیا تے لے کے کچھ نہیں آیا اے دنیا داری کولوں نک بچان واسطے اسی کدی مٹھائی لے کے جانے ہیں تے کدی فروٹ لے کے جانے ہیں تے جتھے اسا ہمیشہ واسطے جانا کدی او دے واسطے بھی تیاری کیتی کدی کوئی تیاری نہیں کی حضرات ہم توجہ کرے کہ بادشاہ دا دربار لگ گئے بادشاہ دے دربار فقیر آ گیا بادشاہ نے مزاق عطرائے مزاق اس فقیر مجھے بچو رومال کر کے آکھیا اے بابا وے رومال پکڑ لے اینے بندیاں جڑا بے وقوف نظر آؤں دائی او دے ہاتھ چ رومال پکڑا دے اوے لوگوں انہیں پورے دربار چ نظر پھیری اس فقیر نے رومال جے بچ پایا دربار چوں باہر نکل گیا وزیر پریشان ہو گئے پتہ نہیں وجہ کی بابے رومال کسے نو نہیں پھڑایا وقت گزرتا رہا بادشاہ لیل ہو گیا اتنا بیمار ہو گیا وہ بسترے مرکتے چلا گیا ہوئے بابا فقیر وہ دی عیادت واسطے آیا وہ دے گھوڑا کے بیٹھیا اپنی جیب وچ رومال کڈ کے وہ دے ہاتھ وچ پھڑایا بادشاہ دی آنکھاں وچ اتھرو آ گئے وہ کہنے لگا بابا یہ کی پیا کرنا ہمیں آکھیا یاد کر ایک باری میں تیرے دربار چایا سا تو رومال کٹ کے آگیا سی بابا دے صحیح انہاں وچ بے وقوف کیڑا مدے ہاتھ وچ رومال پکڑا او دن میں تو کوئی بے وقوف نظر نہیں آیا اے بادشاہ اج تیرے نالوں ود کے بے وقوف کوئی نظر نہیں آ رہا ابے کیا بادشاہ سلامت کہنے لگا او بابا کیویں کیا دیر تک تو اپنی بادشاہت پہ قائم سے جتھے جاگا رہے ہیں اتھے پیادے پیج دیتا رہے ہیں اتھے اپنی اسائش دا سامان پیج دیتا رہے ہیں میری ڈیل سیوا وچ کمی نہ آوے میری خدمت وچ کمی نہ آوے ہن بولتے صحیح ہنوں دی بارگاہ وچ چلے ہیں جتھوں واپس ہی کوئی نہیں آنا اتھے واسطے کچھ کلیا ہی کہ نہیں کلیا او بول اے واسطے بھی کچھ کلیا ہی ہن تیرے سپاہی کتھے گئے او مٹی کرے مٹی نو سوال بندیا مٹی کرے مٹی نو سوال بندیا وہ کل سن میری ہوش نال بندیا مٹی کرے مٹی نو سوال بندیا وہ کل سن میری ہوش نال بندیا وہ پھر نہ میرے اتے
مار کے تو اڈیاں پھر آئے میرے اتے اے بیٹی انہوں پکار کے کہہ رہی ہے جڑا آکڑ کے چلتا ہے جڑا غرور فرمیا نہیں جا رہا جنہوں دولت دا مارتے غرور جنہوں کوٹیاں تے کارا مارتے غرور جنہیں اتے بیکنا سکھیا تھلے بیکنا نہیں سکھیا جنہیں امیران نال کھاتا پیتا تے میل جوڑ رکھیا جنہوں فقیران نال کوئی گل نہیں جنہوں ماڑیاں نال کوئی گل نہیں انہوں مٹی پکار کے کہہ رہی ہے اور پھر آئے میرے اتے مار کے تو اڈیاں پھر آئے میرے اتے مار کے تو اڈیاں آنے گا تو میرے تھلے بندہ کی میں اڈیاں پھر آئے میرے اتے مار کے تو اڈیاں آنے گا تو میرے تھلے بندہ کی میں اڈیاں اوتے تم بولے اوتے تم بولے کی مجال بدیا اوتے تم بولے کی مجال بدیا ہے گل سن میری ہوش نال بدیا میری وقار توجہ کریا جی بندہ قبر چلا جانا حضرات اسی کدی یاد نہیں کیتا موت جدوں قبرستان قبر پر لی لوکنے ادوں کہنے اساں بھی ایک دن مر کے تے آنا جدوں قبرستان چوں باہر نکل جانے سانو یاد نہیں رہندا اساں بھی مرنا ہے اوے موت بھی کوئی شے آقا فرمایا اوے لوگو موت منگیا نہ کرو موت کو یاد رکھیا کرو جتنی دیر تک موت یاد رہتی ہے بندہ عمل چنگے کردا ہے جدوں موت بھول جاتی ہے پھر بندے عمل چنگے نہیں کردا پھر بندہ دستا چلا جاتا آقا علیہ السلام نے غلام بیٹھے ہوئے آقا فرمایا غلاموں تانوں پتہ ہے موت کدوں آ جانی ہے عرض کیتی حضور اللہ تے اللہ دا رسول بہتر جان ہے پر اسی دینا جو سوچ رہے ہیں پتہ نہیں اس مجلس وچوں اٹھ کے جانا ہے کہ نہیں جانا نبی پاک دی آنکھاں وچ اتھرو آ گئے آقا فرمایا اوے میرے کولوں پوچھو تے میں کہنا ایسا آیا ہے پتہ نہیں اگلا سایہ ہونا ہے کہ نہیں ہونا موت دا اتنا بھی پتہ نہیں ایسا ساڑھے بچے پچھلے سال کئی ساڑھے آسے بیلی بیٹھے جڑے ہون ساڑھے بچے موجود نہیں دسویں دا ختم دسویں دے ختم آج تو 8-10 دن پیچھے چلے جاؤ تے بھائی آج بھی ساڑھے بچے موجود لیکن آج جو ساڑھے بچے نہیں ذہن چ رکھیا جے سارے ٹوڑ جائیں پر عمل جڑے جڑے او سدھے کرو تھوڑی توجہ ہے میاں صاحب فرماندے ہڈیاں کمبن تے گوڈے کڑکن تے اڑ گیا لگ تیرا ہڈیاں کمبن تے گوڈے کڑکن تے اڑ گیا لگ تیرا تے پھر بھی پتیوں باز نہیں آیا واہ مرد دلیرا تے پھر بھی پتیوں باز نہیں آیا واہ مرد دلیرا
تھوڑی توجہ ہے بھائی خالد صاحب کہندے نے حضرت ابو بکر پاک دا ایک واقعہ سناؤ وہ سنانا ہے تے انہاں ایک شعر آکھیا بھائی وارث صاحب نے وہ شعر پڑھنا ہے حضرت ابو بکر صدیق پاک رضی اللہ تعالیٰ عنہ کتاب دینا ہے تضیع العلم والحکم پیر سید اکبر علی شاہ گیلانی رحمت اللہ علیہ لکھ دینے بھائی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ وچ بیٹھے ہوئے سن تے ایک نبی پاک دا نبینا غلام اکھا تو نبینا تے حضور دی بارگاہ وچ آ گیا عرض کردا حضور اگر اجازت دے ہوتے ابو بکر دی داڑھی نوں ہاتھ لا نہیں سبحان اللہ ہن داڑھی حضرت ابو بکر دی ہے میں دسن لگا کہ جڑے نبی نال محبت کردے نے انہاں نوں اللہ مقام کی عطا داڑھی حضرت ابو بکر دی تے چاہیدا سی حضرت ابو بکر کولوں پوچھیا جاندا پر نبی پاک کولوں اس واسطے پوچھدا ہے جے حضور نے ہاں کر دتی تے صدیق نہ کاری آقا فرمایا غلام تینوں اجازت ہے اپنے آپ نوں گھسیٹدا ابو بکر پاک دے کول لے گیا انج کر کے داڑھی پھڑ لئی کہندا مولا نبی تیرا یار ابو بکر نبی دا یار تینوں یار دے یار دی داڑھی دا اکھاں دے حضرت ابو بکر پاک دے کول چلا گیا تے داڑھیاں کر کے ہاتھ پھڑ لئی تے واسطہ پڑھن لگا آندا یا اللہ نبی تیرا یار ابو بکر نبی دا یار تینوں یار دے یار دی داڑھی دا واسطہ اکھاں دے حضرات دعا پیا کردا ہے اوے لوگو اجے دعا مکمل بھی نہیں ہوئی اکھاں دا نور مل گیا نبی پاک دے قلبی لگ گیا عرض کردا ہے آقا ابو بکر پاک دی داڑھی دا وسیلہ پایا تے نور مل گیا آقا فرمایا غلاما ابو بکر دی داڑھی دا وسیلہ پا کے اکھاں تے لے لیا پر میرے یار دی داڑھی دا بڑا تھوڑا مل پایا عرض کیتی کس طرح فرمایا جن دعا کیتی اللہ نبی تیرا یار ابو بکر نبی دا یار تینوں یار دے یار دی داڑھی دا واسطہ اکھاں دے کلیے دعا کردا مولا نبی تیرا یار ابو بکر نبی دا یار تینوں یار دے یار دی داڑھی دا واسطہ قیامت تک کوئی نبی نہ پیدا نہ ہوئے اللہ صدیق دی داڑھی دی لاجرا کلانی اللہ قیامت تک کوئی نبی نہ پیدا ہی نہ کیونکہ ہے زمانہ معترف صدیق تیری شان کا ہے زمانہ معترف صدیق تیری شان کا صدق کا ایمان کا ایمان کا اسلام کا صدق کا ایمان کا ایمان کا اسلام کا جدوں حبیب یمنی آیا تو حضور نے انہیں پہلا سوال کیتا بچانا دو ٹکڑے کر دیو اے بھائی وارث صاحب دی فرمائش توجہ کرے اے دو ٹکڑے کر دیو حضور نے اشارہ کیتا چاند دو ٹکڑے ہو گئے حضور نے پہلا انگلی دا اشارہ کیتا تے رات ہوئی پھر اشارہ کیتا تے چاند دو ٹکڑے ہوئے لیکن کئیاں لکھیا کہ کسی چاند چڑھیا سی حضور نے انگلی دا اشارہ کیتا تے چاند دو ٹکڑے ہو گئے تیری مرضی پا گیا سورج پھرائے قدم تیری مرضی پا گیا سورج پھرائے قدم تیری انگلی اٹھ گئی مکہ کلیجہ چڑھ گیا انگلی اٹھ گئی
مہکا کلیجہ چر گیا حضرات نے دوسرا سوال کیتا ہے انہیں کہا جناب ان دوسرا سوال نبی پاک کے کی سی تساں سوال بھی پوچھنا تے جواب میں تساں دینا حضرات نے دو چند دو ٹکڑے ہوندا ویکھ لیا حبیب یمنی کہنے لگا سرکار تینوں کلمہ پڑھاؤ آقا فرمائے جنہیں دوسرا سوال بھی میں دسنا ہے اور دا جواب بھی تے میں کیا جناب میں سوال بھی نہیں پوچھنا جواب بھی نہیں لینا وہ دی وجہ جدوں چند دو ٹکڑے ہوندا ویکھ لیا ہن مینوں کوئی ضرورت نہیں میں دوسرا سوال کراں مینوں پتہ لگ گیا تسی اللہ دے سچے رسول ہو آپ نے فرمایا تینوں تے پتہ لگ گیا پر جنہاں نال وعدہ کیتا ہے اگر دوسرا سوال پورا نہ کراں انہاں گلاں کرنیاں نے انہوں سوال دا تے پتہ ہی کوئی نہیں سی انہیں آکھیا جناب کیویں آقا فرمایا تیرا دوسرا سوال ہے تیری بچی معذور ہے اکھاں تو نہ بینی چل نہیں سکتی انہیں کہا بالکل جناب فرمایا جا جا کے ہوئے تیری بچی ٹھیک ہو گئی ہن توجہ کرو آقا کتھے کھڑے نے بڑی توجہ ہے ہائے ہائے حضرات آقا کتھے کھڑے صدقے جاواں سونیا تیرے تو اچھے رتبے تیرے صدقے جاواں سونیا تیرے تو اچھے رتبے تیرے کھلوتا سچے یمن وچ تیرے کھلوتا سچے مکے تے ہوندے تے ہاتھ یمن وچ تیرے حضرات دوڑیا اپنے گھر گیا جا کے دروازہ کھڑکایا وہ بچی جڑی بولتی نہیں سی چل نہیں سی سکتی دیکھ نہیں سی سکتی دوڑ کے دروازہ کھولیا اپے دی جگہ بچی تے پہ گئی اور رونے لگ پیا بچے نو سینے لا کے کہندا کیے آتے جا انقلاب کتھوں آیا ٹھیک کنے ہو گئی وہ بچی کہندی ہے ابا جان تھوڑی دیر ہوئی ایک آیا تے کاڑیاں زلفاں والا تھوڑی دیر ہوئی ایک آیا تے کاڑیاں زلفاں والا تے تھوڑی دیر کھلوتا تھے تے کر گیا نور او جانا تے تھوڑی دیر کھلوتا تھے تے کر گیا نور او جانا اللہ تعالیٰ بس ٹائم اللہ تعالیٰ